الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وصحبه وأزواجه وذريته وعلماء أهل سنته أجمعين. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سلام پڑھیے گا. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحابك يا رحمة للعالمين. سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں. سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں. جگتے بہار آیا رب دا حبیب آیا، دکھیاں بیماراں نہیں ہو بڑھ کے طبیب آیا. ایڈیاں شانہ والا ایڈیاں شانہ والا، آنا ہن لال کوئی نہیں، اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں. سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں. اللہ رب العالمین دی حمد و ثنا اور اس دے پیارے حبیب حبیب کبریا شب اسراء دے دولہا باعث ارض و سما والی عرب و عجم والی مدینہ صاحب معطر پسینہ راحت قلب و جان جانی کائنات بلکہ جانے جہان کائنات احمد مجتبہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ دی ذات گرامی دے اتے درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد میرے واجب الاحترام ذویل احتشام عزیزان برادران سب سننے والوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ و مغفراتہ.
محترم المقام قاری محمد اشفاق صاحب نے اج دا جمعۃ المبارک دی ڈیوٹی لگائی میری کہ تساں نویں پنڈ دے اندر جامعہ مسجد فاطمہ الزہرا سلام علیہا اس دے اندر تسی جمعۃ المبارک جڑا ہے یہ پڑھانا ہے۔ میں انہاں دے حکم دی تعمیل کردا ہویا تہاڈی بارگاہ وچ پیش ہویا ہاں۔ اللہ خالق کائنات دی بارگاہ دعا ہے اللہ پاک میرا پڑھنا آپ احباب دا سننا اپنی بلند بارگاہ چ قبول و منظور فرمائے۔ میں انشاءاللہ حضور علیہ الصلوۃ والسلام دی محبت دے پہلو تے چند گلاں آپ حضرات دے سامنے گوش گزار کرنے دی سعادت حاصل کراں گا۔ اللہ خالق کائنات دی بارگاہ دعا ہے اللہ پاک مینوں حق کہن دی تانوں حق سنن دی اساں سارے پھر یہ اتے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ میرے پیارے بھائیوں، میں قرآن پاک دی جڑی آیات بینات تواڈے سامنے تلاوت کیتی ہے، اس کے اندر اللہ رب العالمین نے حضور علیہ الصلوۃ والسلام آپ دی محبت دا حکم ارشاد فرمایا ہے۔ میرے پیارے بھائیوں، انسان دنیا تے رہ کے تینوں چیزاں کے نال پیار کرتا ہے۔ سب تو پہلی چیز انسان اپنی جان نال بڑا پیار کرتا ہے، انسان اپنی اولاد نال بڑا پیار کرتا ہے، اور تیسری چیز انسان اپنے مال نال بڑا پیار کرتا ہے۔ سانو جان نال تے پیار ہے وے پر سانو ایمان دے نال پیار نہیں، سانو اولاد نال پیار تے ہے وے، حضور علیہ الصلوۃ والسلام دی آل نال پیار نہیں، سانو مال نال تے پیار ہے وے، سانو آمنہ دے لال نال پیار نہیں۔ اس دی وجہ یہ وے کہ اسی زبان نال اقرار کرنے ہاں لا الہ الا اللہ محمد رسول اللہ، لیکن اسی اپنی زندگی جڑی ہے اس کلمے دے اتے اور حضور علیہ الصلوۃ والسلام دی تابع داری اور آپ دی فرما برداری اتے اے وقت جڑا اپنا نہیں گزار دے۔ اسی زبان نہ دعویٰ کرنے ہاں سانو حضور نال پیار ہے، لیکن اسی انہاں گلاں تے عمل نہیں کرتے، اپنی زندگی نو ڈھال دے نہیں۔ حضور علیہ الصلوۃ والسلام دی بے شک یہ گل بالکل ٹھیک ہے کہ حضور علیہ الصلوۃ والسلام دی ذات نال پیار کیتا جائے۔ کوئی بندہ بھی ایمان والا ایسا نہیں جن نے کلمہ پڑھیا ہوئے کہ حضور دی ذات نہ پیار نہ کرتا ہوئے۔ گل تے آ کے ختم ہوندی ہے بات تے، اسی ذات نہ تے پیار کرنے ہاں پر حضور علیہ الصلوۃ والسلام دی بات نال پیار نہیں کرتے۔ حضور علیہ الصلوۃ والسلام دی بات نال جدوں اساں پیار کرنا شروع کر دیتا پھر سمجھ لینا ساڈا ایمان بھی جڑا ہے یہ مضبوط ہو جائے گا، ساڈے اتے رب دیاں رحمتاں بھی ہو جان گیاں۔ انشاءاللہ جدوں اسی حضور علیہ الصلوۃ والسلام نال پکا تے سچا پیار کران گے پھر ساری دنیا بھی بہتر ہو جائے گی اور ساری آخرت بھی بہتر ہو جائے گی۔ جنہیں کہ قرآن پاک دی جڑی میں آیت پڑھی ہے اس دے اندر اللہ رب العالمین نے کی ارشاد فرمایا ہے۔ اللہ رب العالمین نے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی، سونے محبوبہ و دہادے چہرے والیا و لین دیا پیاریاں تے سونی زلفاں والیا انہاں لوکاں نوں ارشاد فرما دیو اگر تسی چاہتے ہو اللہ نال پیار کرنا تے پھر تسا پتہ کی کرنا ہے، تسا فاتبعونی، تسا میری اتباع کرنی ہے، میری اتباع کرنی ہے، میرے نقشے قدم تے چلنا ہے۔ تواڈے یار وہ ہونے چاہیے نے جڑے نبی پاک نال پیار کرنا لے ہون، تواڈے رشتے دار ان دے ہونے چاہیے نے جڑے حضور علیہ الصلوۃ والسلام دے نال پیار کرنے والے ہون۔ تسی اٹھو
تے حضور علیہ الصلوۃ والسلام دی سنت کے مطابق تسی کھاؤ تے حضور علیہ الصلوۃ والسلام دی سنت کے مطابق تسی پیو تے حضور علیہ الصلوۃ والسلام دی سنت کے مطابق تسی چلو تے حضور علیہ الصلوۃ والسلام دی سنت کے مطابق تہاڈا اٹھنا بیٹھنا کھانا پینا جاگنا سونا رشتہ داریاں کرنا معاملات کرنا یہ سارے دا سارا حضور علیہ الصلوۃ والسلام دے نقشہ قدم اتے چل کے جدو کرو گے اللہ دنیا بھی بہتر کر دے گا اللہ آخرت بھی بہتر کر دے گا۔ تو میرے پیارے بھائیو اللہ رب العالمین نے فرمایا ہے کہ تسی میرے نہ پیار کرنا چاہتے ہو تے تسی فَاتَّبِعُونِی تسی پھر اللہ دے نبی فرماندے نے کہ اللہ فرماندا ہے میرے نبی دی تابع داری کرو، میرے نبی دی تابع داری کرو، انہاں دے نقشہ قدم تے چلو۔ جدو انہاں دے نقشہ قدم تے چلو گے تے پھر رب کی کرے گا؟ فرمایا یحببکم اللہ ویغفر لکم، اللہ تواڈے نال پیار کرے گا پھر اللہ تواڈے گناہ بھی معاف کر دے گا، اللہ تواڈے گناہ بھی معاف کر دے گا۔ پر وہ دی شرط ہے دسیے میرے نبی نال پکا تے سچا پیار کرنا ہے، حضور دی ذات نال بھی پیار کرنا ہے، حضور علیہ الصلوۃ والسلام دی بات نال بھی پیار کرنا ہے۔ کوئی بندہ ذات نال پیار کرے لیکن حضور علیہ الصلوۃ والسلام دی بات نال پیار نہ کرے ایمان مکمل نہیں۔ کوئی حضور علیہ الصلوۃ والسلام دی بات نہ پیار کرے حضور علیہ الصلوۃ والسلام دی ذات نہ پیار نہ کرے تب بھی ایمان مکمل نہیں۔ ایمان مکمل ادو ہوئے گا جدو ذات نال بھی پیار ہوئے گا حضور دی بات نال بھی پیار ہوئے گا۔ اسی پیار کرنے ہاں صرف اشار حد تو اتے اتے ٹھیک ہے، دلوں ہو کے پیار نہیں کرتے۔ جڑا دلوں ہو کے پیار کرے گا وہ اپنے والدین دا فرما بردار ہوئے گا۔ جڑا بندہ دعویٰ کرے مینوں اللہ دے نبی نال پیار ہے پھر وہ اپنے ماں پیو دا ادب نہ کرے تے فرمایا وہ کدے بھی منزل مقصود تے پہنچ سکتا نہیں، کدے نہیں پہنچ سکتا۔ اور کوئی بندہ یہ گل کرے مینوں نبی پاک نہ بڑا پیار ہے اور وہ اپنے ہمسایہ نو تنگ کرے، اللہ دے نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا وہ کدے بھی ایمان والا نہیں ہو سکتا، کدے بھی ایمان والا نہیں ہو سکتا۔ 3 باری اللہ دے نبی نے ایک گل ارشاد فرمائی۔ ایک صحابی اٹھے عرض کرتے نہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کس بندے دے بارے حکم دیتی جا رہے ہو؟ سرکار نے فرمایا میں اس بندے دی گل کر رہا جیڑا کدے بھی ایمان والا نہیں ہو سکتا۔ سرکار وہ بندہ کیڑا ہے، وہ دا عمل کیڑا ہے؟ سرکار نے فرمایا وہ جس بندے کو وہ دا گوانڈی تانگے، وہ دا ہمسایہ تانگے، وہ پاوے 5 وقت دا نمازی ہوئے، پاوے تہجد گزار ہوئے، پاوے قرآن پڑھدا ہوئے، پاوے اللہ اللہ کردا ہوئے، اگر وہ دا گوانڈی ہوئے تے تانگے وہ کدے ایمان والا ہو ہی نہیں سکتا۔ اگر کامل ایمان والا ہونا چاہتے ہو تو میری اس گل نو مننا پوے گا، جیڑا ہمسایہ نال پیار کرے گا وہ آمنہ دے لال نال پیار کرے گا۔ ٹھیک ہے پیارے بھائیو، اگر کوئی بندہ یہ گل کرے مینوں نبی پاک نال بڑا پیار ہے لیکن وہ چہرے تے حضور دی سنت نہ ہوئے، یہ پیار نہیں دوستو، یہ مار ہے، یہ دنیا تے بھی ذلیل کرے گی آخرت تے بھی ذلیل کرے گی۔ جیڑا حضور نال پکی سچی محبت رکھن والا ہے وہ جو زبانوں کہندا ہے دلوں بھی وہی کردا ہے، جو زبانوں کہندا ہے دلوں بھی وہی کردا ہے۔ یہ نہیں کہ زبان تے او دے اے الفاظ نے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی حاضر ہاں لیکن اللہ دے نبی دی ایک گل تے بھی حاضر نہ ہوئے، وہ کدے بھی ایمان والا ہو سکتا۔ اللہ قرآن کہہ رہا ہے کہ تسی اللہ نال پیار کرنا چاہتے ہو تو کی کرو؟ فَاتَّبِعُونِی، تسی میرے محبوب دے نقشے قدم تے چلو۔ اور جس بندے دے یار چنگے ہون گے نا، دیکھو نا اگر کوئی بندہ 5 وقت کا نمازی ہے، نماز پڑھتا ہے 5 ٹائم لیکن وہ بہندہ بے نمازیاں کولے
بہندا بے نمازیاں کولے پورا پیٹے گا آکھے گا یہ بندہ نمازی نہیں کیونکہ بہندے ہی بے نمازیاں کولے. ٹھیک ہے. اگر کوئی بندہ بے نمازی ہے وہ مسجد وچ آیا ہے پاویں وہ پیشاب دی نیت آیا ہے وہ جدوں مسجد چوں نکلے گا جہاں بندہ ویکھے گا انہوں یہ گل آکھے گا وہ یہ گل آکھے گا یہ بندہ نمازی ہے. حالانکہ انہوں پتہ نہیں انہیں نماز سے پڑھی کون نہیں صرف مسجد جو ہو کے باہر گیا ہے ایک گل سمجھانا چاہ رہے ہیں کہ جدوں نسبت چنگیاں نال ہو جائے ادو قسمت بھی بندے دی چنگی بن جاتی ہے. جنہ دا پیار اللہ دے گھر نال ہو جاتا ہے پھر زمانے والوں دا پیار وہ نال ہو جاتا ہے. زمانے والوں دا پیار وہ نال ہو جاتا ہے. تو سخی سلطان باہو نے بڑی پیاری ترجمانی کی ہے. اگر تسی توجہ کرو گے تو تمہیں بڑا زیادہ دل نو سکون بھی ہوئے گا اور مزہ بھی ہوئے گا. سخی سلطان باہو نے کمال دی ترجمانی کی ہے. آپ فرماتے نے نال کو سنگی اور سنگ نہ کریے تے کل نو لاج نہ لائے تربوز ندھی مرو پاویں توڑ مکیلا ہو جائے ہو کام دے پتر او کدی ہنس ندھی مرو پاویں موتیاں چوگ او جگائے کدے مٹھے نہ ہون او میرا کام نباہو پاویں سے منا کن او پائے ہو مقدرہ والے وہ لوگ نے وہ جنہ دے یار چنگے نے. پیارے بھائیو یار چنگے ہون تے بندے دی قسمت چنگی ہو جاندی ہے. وہ جیڑا بندہ چنگیاں دے کول بیٹھدا ہے سارے لوگ انہوں چنگا کہنا شروع کر دیندے نے کیونکہ نیکاں دے کول بیٹھے ہاں میرے چولی پھول پے اور مندیاں دے کول بیٹھے ہاں میرے اگلے بھی ڈول گئے. وہ جیڑا بندہ چنگیاں نال نسبت اختیار کردا ہے اللہ او دی یعنی کہ دنیا تے قسمت چنگی بنا دیندا ہے. ذرا توجہ فرمانا ایک بات کرنا جانا وا میرے پیارے بھائیو اور جدو چنگیاں دا ساتھ ہوئے پھر انسان نو ملدا کیے. ذرا توجہ کرے ہو جے حساب کاف دا کتا جڑا ہے انہیں کیتا کیے انہاں اللہ دے ولیاں نال پیار کیتا ہے. اللہ نے پیار دا صدقہ انعام کی دیتا ہے. اللہ نے اس کتے دا ذکر قرآن چ کیتا ہے تاکہ ان والے لوکاں نو پتہ چل جائے او جیڑا ولیاں نال پیار کرے او دا تے ذکر قرآن میں جاوندا ہے. او جیڑا نبیاں نال پیار کرے او قیامت والے دن نبیاں نال جنت جائے گا. حالانکہ میرے پیارے بھائیو جدو حساب کاف والے اپنی بستی تو چلے نے کتا مگر گیا ہے انہاں بندیاں نے وٹے مارے روڑے مارے بڑا کچھ کیتا اینو اپنے تو دور کر دئیے کتے انہاں نو پتہ نہ چل جائے. اور جنہ کولوں دور اسی جا رہے ہیں یعنی کہ وہ کتا بول کے کی کہندا ہے وہ کہندا ہے دسو تے صحیح مینوں کیوں پہ مار دے ہو. انہاں آکھیا اس وجہ تو مارنے ہاں تو پونکے گا تے پیچھے بادشاہ نو پتہ چل جائے گا دکیا نوس نو پتہ چل جائے گا انہوں پتہ چل جائے گا سانو قید ہو جائے گی اسی تینوں اپنے تو دور کرنا چاہنے ہاں. وہ کتا بول کے کہندا ہے میں انہاں کتیاں وچوں نہیں جڑے اللہ دے ولیاں نو پونک دے نے. میں تے اللہ دے ولیاں نو پونکن والا نہیں میں تے نسبت اختیار کری بیٹھا ہاں. میاں محمد بخش نے بڑی پیاری ترجمانی کی ہے. کتا بول کے کہندا ہے نہ میں پونکاں اور نہ میں ڈونکاں تے نہ میں شور مچاواں
इन्हां नेकां दी सोहबत अंदर किते मैं भी बख्शिया हो जावां। ए दुनिया ओ दिन चार दिहाड़े ते की इथों लै ओ जाना। यार बना ले ओ कमली वाला ते जे तू जन्नत हो जाना। ते की मंगा ओ किस मानत मंगा ते की मेरे विच ओ मेरा बिन मंगिया जे ओ तू दे देवे मौला कम बन जांदा ओ मेरा। असी आहले सुन्नत वल जमात इतना अदब करने अगर कोई बंदा उमरा करके आए या हज करके आए उतों खजूरां लैके आए वो जदों खजूरां मदनियां शुरू कर देंदा असी खजूर ते खा लेने पर गिटक जमीन ते नहीं सुटते अपने जेब विच पा लेने नाल दा बंदा पुछदा ओ तुसी इन्ना अदब क्यों करदे हो। असी बोल के कहने तेनू पता नहीं क्योंकि मेरा मौजू है निस्बत चंगी होवे रब किस्मत भी चंगी बना देंदा है। मैं सदके जावां असी कहने ओए असी सानू पता है इस खजूर दी निस्बत साडे यार दे मदीने दे नाल है। असी ओदी निस्बत दे मुनाफिक यानी कि असी की करने असी इस गिटक नू थल्ले नहीं सुटदे क्योंकि साडा ईमान ते अकीदा है वे और जिस बंदे दी किस्मत और जिस बंदे दी निस्बत जड़ी है जदों चंगियां नाल हो जांदी रब ओदी किस्मत भी चंगी बना देंदा है। रब ओदी किस्मत भी चंगी बना देंदा है। तो दोस्त बुजुर्गो देखो ना कुरान पाक ने साडे घरां दे विच कुरान पाक पए हुंदे ने उत्ते गलाफ पिया हुंदा है। गलाफ क्यों हुंदा है। अगर कोई गलाफ ही ये कहना शुरू कर दे भाई मैं बड़ी शान वाला वां असी आखांगे भाई बेशक तेरी निस्बत कुरान ना हो गई है तू बड़ी शान वाला है लेकिन तू आप ही शान वाला नहीं तेनू कुरान की निस्बत लभी है वो जिन्हों कुरान की निस्बत लभे वो ते मकाम वाला है। फिर अबू बकर सदीक दा की मकाम होवेगा जेड़ा अज भी रोजे विच नबी दे नाल सुता है और हजरत उमरे फरूक दा की मकाम होवेगा जेड़ा अज भी रोजे विच नबी दे नाल सुता है। वो जेड़ियां रहमतां नबी दे सरदार दे मज़ारे पर अनवार उते हुंदियां ने ओही रहमतां अबू बकर सदीक दे हो रही ने ओही रहमतां हजरत उमरे फरूक दे हो रही। देखो ना मेरे प्यारे भाइयों ए तुहाडे पिंड भी कब्रिस्तान होवेगा ठीक है ना ए तुहाडे पिंड कब्रिस्तान है ना तुहाडे पिंड भी कब्रिस्तान होवेगा भाई कब्रिस्तान साडे पिंड भी है वे कब्रिस्तान लाहौर भी बड़े जाए ने लेकिन दाता अली जवेरी दे दर ते रौनक क्यों ज्यादा तुसी ये गल अखां बंद करके मनन वास्ते तैयार होवोगे। कारी साहब उन्हां अल्लाह ते अल्लाह दे रसूल नू राजी रखिया है उन्हां दी कबर भी जिंदा है अगर अल्लाह दे वली दी याद भी जिंदा है ओदी कबर भी जिंदा है फिर मदीने वाले मुस्तफा दा और रोजा ते सरकार अपने रोजे विच भी जिंदा ने और साडा ईमान ते अकीदा है वे इत्थे बैठ के असी दरूद पढ़ने मदीने वाला गुंबद खजरा विच साडा दरूद समाअत फरमांदे ने ये साडा अकीदा है अल्हम्दुलिल्लाह। और कोई बंदा भी अल्हम्दुलिल्लाह साडे विचों कोई भी ऐसा बेअदब नहीं ठीक है ना जिहड़ा ये गल करे हजूर दे दुनिया तो चले गए ने पर हजूर साडा दरूद नहीं सुनते। मेरे दोस्तों इत्थे कब्रिस्तान में जाइए ना असी जाके कहने आंदे ना या रसूल अल्लाह नहीं जी कहना चाहिए यही आंदे ने ना या रसूल अल्लाह नहीं कहना चाहिए। मैं सादी जी गल कर लगा ताकि तुहाडी समझ आ जाए। कब्रिस्तान च जाके असी की कहने अस्सलामु अलैकुम या अहलल कबूर या अहलल या कादे वास्ते हुंदा है करीब वास्ते भी हुंदा है दूर वास्ते भी हुंदा है। जदों असी नमाज पढ़ने
ایوہن نبیو پڑھنے السلام علیکہ ایوہن نبیو ایوہن نبیو، یعنی کہ میں یہ دسنا چاہ رہا اگر نماز وچ میرے آقا ساڈا درود سن دے نے، سرکار مزار وچ بھی ساڈا درود سن دے نے۔ یا حلال قبول آنے ہیں نا جا کے، کیوں آنے ہیں بھائی؟ شریعت نے تے جڑا بندہ بولا ہے، جڑا بندہ مردہ ہے، جڑا بندہ سن نہیں سکتا، وہ دے تے اسلام نو شریعت نے لاگو ہی نہیں کیتا۔ اگر وہ جواب نہیں دینا تو گناہ گار نہیں، کیونکہ وہ شرعی معذور ہے۔ تو پھر قبرستان میں جا کے کیوں کہنے ہیں السلام علیکم یا اہل القبور؟ اس وجہ تو سب تو پہلا میرے نبی نے کیا حضور دی سنت ہے۔ جنہاں لوگوں نے مجھے تک یہ نہیں پتہ لگا کہ حضور دی سنت ہے، انہوں نے آپ ہی پہ آکھنا یا رسول اللہ نہیں کہنا چاہیے، انہوں نے پھر یہی آکھنا ہے نا۔ حالانکہ قرآن پاک دے وچ اللہ رب العالمین نے باقی نبیوں دا نام لیا ہے تے نام لے کے نام لیا ہے، تو جدوں میرے تواڈے آقا دی واری آ گئی ہے پھر اللہ دا قرآن کہہ رہا ہے یاسین والضحیٰ واللیل اذا سجا الم نشرح لک صدرک۔ اللہ اپنے محبوب نو لقبہ دے نال پکار کے کہہ رہا ہے یا ایوہ النبیو، اے نبی جے اللہ پکارے تے ڈن کوئی نہیں، ساڈے پکارن نال ڈن کیوں ہے؟ صرف وجہ ایک ہی ہے۔ پورے قرآن پاک دا ترجمہ پڑھ کے دیکھ لو، ترجمہ ساڈے امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالیٰ علیہ، آپ نے یا ایوہ النبیو دا معنی کی کیتا ہے؟ اے نبی غیب کی خبریں دینے والے۔ بھائی لا دا معنی ہے، سا دا معنی ہے، ہا دا معنی ہے، پھر نبی دا معنی کیوں نہیں؟ نبی دا معنی سارے اعلیٰ حضرت نے کر کے دوسرے ترجمے میں فرق کر دیتا تے دسیا نبی دے ترجمے نو صرف ایکو ہی لوگ مانتے نے، اج بھی مانتے نے، کل بھی مانتے نے، قیامت تک مانتے رہن گے، حتیٰ کہ قبر میں جا کے بھی اے منن گے۔ جدو سامنے حضور آؤں گے اے بے بانگے دوڑ چہرہ ویکھ کے اے گل آکھن گے اسی دنیا وچ بھی اس ہستی نال پیار کرتے رہے ہاں، ہون بھی اسی پہچاننے ہاں ہوا محمد رسول اللہ، اے میرے او رسول نے جنہاں تے دنیا تے رہ کے میں پیار کرتا رہا ہوں۔ تو دوستو بزرگو مقدرہ والے لوگ نے جڑے حضور علیہ السلام نال پکا تے سچا پیار کرتے ہیں۔ باقی انشاءاللہ زندگی رہی تو پھر عرض کیتا جائے گا۔ اللہ کریم میرا پڑھنا آپ احباب دا سننا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ فقیرہ نہ آئے صدا کر چلے، میاں خوش رہو ہم دعا کر چلے، وما علینا الا البلاغ المبین۔